مکہ گرم ہویا، مارکا گرم ہویا، قلعے دے دروازے تے کھڑا سی مسیلمہ کذاب، اس دی ساری جماعت نو شکست تے ہو گئی، دوڑ کے دروازے وچ داخل ہون لگا، میں صد ماریا تو اللہ دا بھی دشمن ہے، اللہ دے رسول دا بھی دشمن ہے، اج بچ کے نہیں جا سکدا، انی زبان وچ لفظ کڈن میں زور دا تیر پھینکے، اس دی برچی او دی کمر نو لگی، پیٹ پار کر گئی، اتھے ہی ڈھیر ہو گیا، میں سجدہ شکر ادا کیتا، اللہ میرے کولو تیرا نامور سجن ماریا گیا سی، اج نامور دشمن مروایا ہی، قیامت والے دن کملی والے دے سامنے واشی نو معاف کر دینا، واشی نو معاف کر دینا، میرے اللہ تیریاں رحمتاں دا سہارا تے ساری زندگی رہے، یہ تیرے محبوب نے معاف نہ کیتا، میں مسکین دا گزارا